میرے پیارے پیارے ویکھن آلیو، اللہ تہانوں سب نوں راضی خوش رکھے، جیندے رہو، وسدے رہو۔ تے میں ہن نا اک قطعہ تے اک غزل اکٹھے دوویں پڑھن لگا۔ شعر سناؤنا کوئی نہیں اوکھا، اس نوں سننا مشکل۔ شعر سناؤنا کوئی نہیں اوکھا، اس نوں سننا مشکل، سننا وی فیر نال خاموشی ہووے دونا مشکل۔ شعر تے پے جے داد وی دینی، شعر تے پے جائے داد وی دینی، ایہہ کم چاؤنا مشکل، تے کنڈیاں والی سیج تے انور جس طرح سونا مشکل۔ تے غزل دے شعر نیں۔ ویکھ کے رنگ برنگیاں پڑیاں آیا وچ سرور آں۔ ایہہ شوکت، ایہہ غزل نہیں، نظم اے، اگلا قطعہ سی۔ تے جیہڑا نا نظم تے غزل چ ایہہ فرق ہوندا اے وی اوہدے وکھو وکھ وی ہوندے نیں تے ہر جیہڑی نظم دا اکو واری اوہدا ترجمہ کرنا پیندا اے۔ تے جیہڑی غزل اے اوہدا وکھو وکھ اک اوہدے شعر ہوندے نیں۔ ایہہ نظم اے۔ ویکھ کے رنگ برنگیاں پڑیاں آیا وچ سرور آں، پھول کے ڈٹھا نکلیاں لیراں ہو گیا چکنا چور آں۔ اونا ڈھول سہانا لگا جنا اس توں دور آں، کیلے مڈھ کریر نے اگے ککر نال انگور آں۔ کھوتے نال وچھیریاں بجھے حوراں کول لنگور آں، کتے پئے ملائیاں چٹن پونے داڑھے سور آں۔ ویکھ کے انج دا حال میں ہویا سوچن تے مجبور آں، کس طرح ایتھے لینا اے انور سکھ دا ساہ مجبور آں، کس طرح ایتھے لینا اے انور سکھ دا ساہ مجبور آں۔